بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس اللہ پاک نے سانو اس دینی محفل دے اندر اپنے گھر دے اندر حاضر ہون دی توفیق عطا فرمائی۔ تو میں مبارکباد پیش کرانگا گگو منڈی دے تمام دوست احباب نو، اور بالخصوص حافظ عبدالشکور نجمی صاحب بڑے ہی خوش نصیب نے اس حوالے نال کہ ماشاءاللہ انہاں دے سب تو آخری اور چوتھے بیٹے نے ماشاءاللہ، پہلے بھی انہاں دے 3 بیٹے عالم دین نے، ایک پاک وطن اللہ دے دین دی خدمت کر رہے ہیں، ایک میاں چنو دے اندر اللہ دے دین دی خدمت کر رہے ہیں، اور ایتھے ایک معاون ہوندا ہے حافظ عبدالشکور نجمی صاحب دے نال ماشاءاللہ اج چوتھے بیٹے دی ماشاءاللہ حفظ قرآن دے موقع دے محفل ہے۔ دعا ہے اللہ پاک انہاں بیٹیاں نو انہاں واسطے صدقہ جاریہ بنائے، اور اللہ پاک ساڈیاں اولاداں نو بھی ساڈے واسطے صدقہ جاریہ بنائے۔ تو حمد دے 2 اشعار سماعت فرماؤ۔ اللہ کولوں منگ بندیاں جتھوں موڑ نہ تھوڑ ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ دعا ہے جس طرح رب نے دنیا دے ساڈے آباں دے پردے پائے نے، مالکا قیامت والے دن بھی ساڈے آباں دے پردے ہی پا دے۔ اللہ کولو منگ بندیا جتھوں موڑ نہ تھوڑ ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ او قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ ولیاں پیر پیغمبراں دا لوگو رتبہ کوئی ہور ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ تے رب اگے کر سجدے اے سجدے منی ویندن، اکھاں وچوں بین تھرو مڑ عیب کجی ویندن۔ او دی رحمت کون ڈکے نہیں ایسا کوئی ہور ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ اللہ کولوں منگ بندیاں او جتھوں موڑ نہ تھوڑ ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ تے ایک لال کی وچھڑے آئے بس پترا ہی کھویا ہے، یوسف نہیں مریا پر بابل رویا ہے۔ او تخت عطا دندے، او تخت عطا دندے، چاہے پردیسی کمزور ہوئے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ دعا ہے اللہ پاک سانو دنیا آخرت اندر اپنی خاص الخاص رحمت دا حقدار بنائے۔ تو جس طرح میں نے حکم ہویا ہے پیارے پیغمبر دی شان تے چند اشعار تاڑے گوشگزار کرانگا، توڑے سامنے پیش کرانگا، بڑے ہی قیمتی اور بڑے ہی شاندار، انشاءاللہ توڑا دل باغ باغ ہو جائے گا۔ امام کل کائنات میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی جدو ولادت با سعادت ہوئی، حلیمہ سعدیہ دے مقدر چمکے اور
جدو سیدہ حلیمہ سعدیہ پیارے پیغمبر نو لے کے اپنے قبیلے بنو سعد دے اندر آئی، جیڑا بھی ویکھدا ہے ایڈا خوبصورت بچہ، ایڈا حسین و جمیل بچہ، جیڑا بھی ویندا ہے رب دی قسمیں ویندا ہی رہ جاندا تے تم پہ گئی پورے بنو سعد قبیلے دے اندر کہ جیڑا حلیمہ سعدیہ بچہ لے کے آئی ہے بڑی خیر و برکت والا ہے۔ تے میرا تصور اور میرا تخیل کہ بیبیاں آ رہیاں نے سونے پاک نبی دے چہرے دی زیارت واسطے، میں انہاں دیاں باتاں دی ترجمانی کرنا چاہنا۔ کڈا سونا لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، کڈا سونا لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔ سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا ہے، سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا ہے، انگلی اٹھاوے تے چن نو گلاندا ہے، انگلی اٹھاوے تے چن نو گلاندا ہے۔ ایڈا بکمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، کڈا سونا لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔ یہ بڑا قیمتی جملہ ہے، سونیاں دا سون او دے اگے مک جاندا ہے، اوے سونیاں دا سون او دے اگے مک جاندا ہے، حلیمہ دیاں سکیاں کھجوراں پیا اگاندا ہے، سونیاں دا سون او دے اگے مک جاندا ہے، حلیمہ دیاں سکیاں کھجوراں پیا اگاندا ہے۔ او دی سونی چال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، کڈا سونا لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔ سنے آئے ہون تے او پیسہ بھی نکال دی، سنے آئے ہون تے او پیسہ بھی نکال دی، پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی۔ تے میں کیا جتھے سراجم منیرہ ہوئے اوتھے دیوے بالن دی لوڑ رہندی، ایک آسمان دا سورج ہے سراجم بہاجا، وہ صبح طلوع ہوندہ ہے شام نو غروب ہو جاندہ ہے۔ ایک میرا توڑا محبوب ہے سراجم منیرہ، پیارے پیغمبر دی ختم نبوت دا سورج جدوں دا طلوع ہویا ہے آج تک غروب نہیں ہویا۔ میرا ایمان ہے سونے پاک نبی دی ختم نبوت دا سورج قیامت تک چمکدا رہے گا تے انشاءاللہ دمکدا رہے گا۔ اس واسطے جدوں سراجم منیرہ ہوئے دیویاں دی لوڑ نہیں پیندی، بیبیاں کہندیاں نے سنے آئے ہون تے او پیسہ بھی نکال دی، پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی۔ اے سب جمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، کڈا سونا لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔ سونے پاک نبی دی شان دے کیا کہنے، دن مک سکدے نے، راتاں مک سکدیاں نے، مہینے مک سکدے نے، سال مک سکدے نے، زندگیاں مک سکدیاں نے، پر پیارے پیغمبر دی شان بیان کرن دا حق ادا نہیں ہو سکدا۔ میں تے بس یہی کہاں گا، خدا سے وہ کم ہے باقی سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ قاری احسان الہی صاحب